والله يدعو إلى دار السلام ويهدي من على آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون صدق اللہ۔ احباب سی وقار، اللہ تعالیٰ دی حمد و ثنا دے بعد درود و سلام امام کائنات امام الانبیاء جناب محمد الرسول اللہ توجہ میرے وال صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کچھ ساتھی فرما رہے ہیں کہ تھوڑا وقت لگاؤ۔ میں الحمدللہ یہ واحد مسجد اپنی ہے کہ جدوں عید ہوئے یا جمعہ ہوئے وقت مقررہ دے الحمدللہ نماز جمعہ نماز عید ادا کری دی، اور دوسرے مولویوں نو میں یہ پیغام دینا کہ خطبہ جڑا عید الاضحیٰ دا بالکل مختصر ہوتا ہے، تو تسی لہذا پریشان نہ ہویا کرو۔ مینوں سارا خیال ہے، میں تے جانا کہ مسنون جو طریق خطبہ پڑھنے ہیں تے گل مکا دئیے، لیکن اے معاشرے دے اندر اے جناب گل ہے کہ گل سمجھانی کوئی ایک دو حدیثاں سمجھانیاں، یہ سنت پاک ہے، یہ میری مجبوری ہے، اس واسطے پریشان نہ ہو۔ اے نہ 10-15 منٹاں یعنی دعا بھی وچے تے خطبہ بھی وچے 15 منٹاں گل مکانی ہے، بلکہ 13 کو منٹ رہ گئے، پریشان نہ ہو حضرات۔ وقت حاضرہ دے اندر تقریباً ہر دل دے اندر نفرت قدورتاں جناب نفرتاں نے پیار محبت اور عقیدت معدت والی گل ہی نہیں رہ گئی، چاہے کوئی چھوٹا ہے چاہے کوئی بڑا ہے، پیار والی گل ہی نہیں، اخلاق والی گل ہی نہیں رہ گئی، نفرتاں پھیلا رہے ہیں، قدورتاں دل اندر نے۔ اور سونیا میں پیغام دینا چاہنا، دو کم کر لو انشاءاللہ اللہ زندگی اندر بہار پیدا کر دے گا، کہو انشاءاللہ۔ دو چیزاں کیڑیاں اسی یہ دو چیزاں اپنائیے، ایک صبر حوصلہ تے دوسرے نمبر تے جناب درگزری رحم دلی صلہ رحمی دا مظاہرہ کرنا، صبر کرنا، حوصلہ کرنا اور اخلاق پیار محبت نال بولنا، یہ دو کام کریے نا انشاءاللہ معاشرہ سدھر جائے۔ گھر دی گل نہ کرو، معاشرہ سدھر جائے۔ وہ گل ہے نا ایک بی بی نو جیڑی نو ساس دی لڑائی نہیں سی مکدی تے نو بڑی پریشان ہو گئی، تویز والے مولوی کو چلی گئی، مولوی صاحب کوئی ایسا تویز دیو کہ میری ساس جڑی میرے نال لڑنا چھڑ دے۔ انہیں کیا جی اے تویز میں ویسے بنا دیتا، تویز بنا کے تے بی بی اے جا گھر چلی جا، جدوں تیری ساس لڑنا چاہے نا لڑائی کرنا شروع کر دے اس ٹائم تو اے تویز جڑا اپنی جاڑاں دے تلے رکھ لینا ہے۔ کتے رکھ لینا ہے؟ منہ دے وچ داڑاں دے دنداں تلے دے لینا ہے۔ کی مقصد انہاں دا اے سی کہ بھئی تو بولے گی نہیں، وہ ایک دفعہ لڑے گی، 2 دفعہ لڑے گی، 3 دفعہ لڑے گی، آخر انہوں بھی کچھ خوف خدا آئے گا، میں ہی کملی تے بولی ہاں، یہ تے میں نے بول دی نہیں، تے انہیں آپ ہی صلح کر لینی تے آپ ہی لڑائی چھڑ دینی ہے۔ انہیں انجی کیتا ہے، ایک گال لے ویسے سمجھان دی خاطر، انہیں گال انجی عمل کیتا، کچھ دنوں بعد وہ لڑائی تے جھگڑا ختم ہو گیا۔ گال کرن دا مقصد
مقصد ہے کہ صبر کرنا ہے. کی کرنا ہے؟ صبر کرنا ہے. حضرات آؤ اللہ دا قرآن کی کہہ رہا ہے؟ رب فرماندے نے انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون. رب فرماندے نے مومن آپس دے اندر بھائی بھائی نے مومن آپس دے اندر بھائیاں نو لڑنا چاہیے، بھائیاں نو جھگڑنا نہیں چاہیے. فرمایا انما المؤمنون اخوۃ، مومن آپس دے اندر بھائی بھائی نے. فاصلحوا بین اخویکم، آپس دے اندر صلح رکھو، صلہ رحمی دا مظاہرہ کرو. او بھائیو آپس دے اندر محبت دا مظاہرہ کرو، آپس دے اندر رحم دلی دا مظاہرہ کرو. رب فرماندے نے مومنہ دی جماعت جدو تسی یہ دو کام کر لو گے تے تیسرا کام واتقوا اللہ، میں رب تو ڈر جاؤ گے، تقوی اختیار کر لو گے. نماز پڑھیے تقوی دی بنا دے، جناب روزہ رکھے ہے تقوی دی بنا دے، اے قربانی دے رہے ہیں تے تقوی دی بنا دے. 40,000 50,000 یا لاکھ 1.5 لاکھ دا جانور قربان کرنا ہے، تقوی ہونا چاہیے، پرہیزگاری ہونی چاہیے، اللہ دی رضا ہونی چاہیے. رب فرماندے نے اے 3 کام کر لو گے، فرمایا میں رب اعلان کراں گا لعلکم ترحمون. جدوں ایک کام تسی 3 کر لو گے، اس عید دے عمل کر لو گے، آپس دے اندر بھائی چارہ جناب اپناؤ گے، آپس دے اندر صلہ رحمی کرو گے. نمبر 3 رب دا ڈر اپنے دل اندر پیدا کرو گے. اللہ ذوالجلال والاکرام فرماندے نے میں اپنے آسمان دی طرف رحمتاں دا نزول کر دیاں گا. آپس دے اندر بھائی چارہ بنا لو، آپس دے اندر محبت پیار دا مظاہرہ کرو. میں اللہ دی طرف رحمتاں برسن گیاں، میں اللہ تواڈے گھراں دا ماحول خوشگوار بنا دیاں گا، میں تواڈے گھراں دے اندر برکتاں تے رحمتاں دے نزول کر چھڈاں گا. حضرات آئیے ذرا غور کرنا، اے رب دا قرآن ہے، مدینے والی سرکار دا فرمانے گرامی سنو. اللہ دے نبی فرماندے نے او دنیا والیو، جڑا بندہ چاہندا ہے کہ عمر اندر برکت پہ جائے، جڑا بندہ چاہندا ہے کہ اللہ ذوالجلال رزق اندر برکت پا دے وے، اور جیڑا مومن چاہندا ہے کہ اللہ میری ایمان والی عمر لمبی کر دے، میری سلامتی والی عمر لمبی کر دے، اور دوسرے نمبر تے اے چاہندا ہے کہ میرا رب دسترخوان وسیع کر دے وے، میرا کاروبار اللہ وسیع کر دے وے، اللہ میرے رزق اندر برکت پا دے وے. جیڑا بندہ اے 2 کام چاہندا ہے، میرے نبی پاک علیہ السلام فرماندے نے فَلْيَصِلْ رَحِمَهُ، اے کام کرے اگر جڑا ساڑے اندر پایا ہی نہیں جاندا. اسی سنت دی مخالفت کر کے آنے ہیں کہ اجر و ثواب ہے، اسی جناب رب دے قرآن تے حدیث دی مخالفت کر کے آنے ہیں اسی کامیاب ہیں، اسی جناب حق دے ہیں. نا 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 آنا انج دیاں سنتاں اپنا، اللہ رحمتاں نازل کر دے وے، اللہ برکتاں نازل فرما دے وے. اے عمر چ برکت جاندے ہو، رزق اندر برکت جاندے ہو، فَلْيَصِلْ رَحِمَهُ، صلہ رحمی کرو، آپس دے اندر محبت تے پیار دا مظاہرہ کرو. اے صلہ رحمی دا مظاہرہ کر، میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ اے 2 کام کر لوے گا، اللہ ذوالجلال کاروبار اندر برکت پا چھڈے گا، اللہ عمر اندر برکتاں پا چھڈے گا. ہاں تسی آندے ہو اسی عمل تے کرنا کوئی نہیں، مولوی دا کام میں رولا پانا چھڈ اے دے قابو آ جانے ہاں تے کوئی گل نہیں. نا سونے ہم مومن ہے، اگر مسلمان ہے تے عمل کرنے والی گل ہے، اگر عمل نہیں کریں گے تے اسی مجرم ٹھہریں گے. آخری حدیث سنو میرے تو آٹے نبی جناب محمد، اونچی کہو صلی اللہ ہو، اونچی کہہ دیو
جان چھٹن لگی ہے کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ آقا فرماندے نے 2 دن سوار تے جمعرات نو بندے دے اعمال اللہ دے ہاں پیش کیتے جاندے نے۔ سوار والے دن تے جمعرات والے دن سونے صلہ رحمی کرے اگر او نہ ہوئے اسی کدے خیال ہی نہیں کیتا سوار یا جمعرات دے اسی گالاں کڑنے ہاں، اسی جناب برا بکنے ہاں اور جناب لڑائیاں کرنے ہاں، جھگڑا کرنے ہاں۔ اور سونے انج نہ ہوئے جدوں تیرے عمال فرشتے اللہ دے ہاں لے کے جان اونا عملہ دے وچ برائیاں لکھیاں ہون، گالیاں لکھیاں ہون، لڑائی جھگڑا لکھیا ہوئے تے بد نصیبی والی گل نہ سونے آقا فرماندے نے جڑا بندہ جمعرات تے سوار والے دن عمل اللہ دے ہاں پہنچ دینے پہنچائے جاندے نے۔ میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ آپس دے اندر لڑائی کردہ جھگڑا کردہ ہے، آپس دے اندر بولدہ نہیں، آپس دے اندر صلح نہیں رکھدا، میرے آقا فرماندے نے اس بندے دے عمال روک دیتے جاندے نے، اے دے عمال رب لٹا دیندے نے۔ اللہ فرماندے نے اللہ اکبر کہ اینو مہلت دیتی جائے، اینو میں ٹائم دینا مہلت دینا وہاں۔ میرے آقا فرماندے نے اس بندے نو مہلت دیتی جاندی ہے کہ اے آپس دے اندر صلح کر لوے پھر میں اے دے عمل قبول کر لانگا۔ اینو ٹائم دیتا جاندہ ہے کہ اے جناب آپس دے اندر صلہ رحمی کر لوے کہ پھر میں اے دے نماز قبول کر لانگا، اے دے روزے قبول کر لانگا، اے دی تہجد قبول کر لانگا، اے دی اسراء قبول کر لوانگا۔ اللہ ذوالجلال جڑا بندہ آپس دے اندر بولدا نہیں، صلہ رحمی دا مظاہرہ نہیں کردا، اللہ فرماندے نے ٹائم تے مہلت دیتی جاندی ایتھوں تک کہ اے صلح کر لے گا میں رب اے دے سارے عمل قبول کر لوانگا۔ انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔